گل دور چلی گئی. اللہ فرماندے نے ذات دے اعتبار نال بشر بنایا ہے لیکن شان دے اعتبار نال رب کائنات نے میرے نبی علیہ السلام دی پیشانی دا ذکر فرمایا. اللہ فرماندے نے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها. سونیا ذات دے اعتبار نال تینوں بشر بنایا ہے, شان دے اعتبار نال تو زمین تے بہ کے اپنی پیشانی دا رخ موڑے گا, میں اللہ آسمانہ تے بہ کے قبلہ تبدیل کر دیاں گا. میرے نبی دیاں اکھاں دا ذکر آیا. اللہ فرماندے نے ما زاغ البصر وما طغى. ذات دے اعتبار نال نبی بشر ہے لیکن شان دے اعتبار نال اللہ نے نبی دی زبان پاک دا ذکر فرمایا. اللہ فرماندے نے لا تحرک به لسانک لتعجل به. او مسلمانوں اللہ دی قسم ہے ذات دے اعتبار نال نبی بشر ہے لیکن شان دے اعتبار نال اللہ فرماندے نے کل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد. ذات دے اعتبار نال نبی بشر ہے لیکن شان دے اعتبار نال اللہ نے نبی دے بولن دا ذکر فرمایا. او مسلمانوں اج میں بولنا اپنی مرضی نال, مولانا اکرام اللہ صاحب بولن اپنی مرضی نال, مولانا عبد المنان معاویہ بولے اپنی مرضی نال, علاقے دا چودھری بولے اپنی مرضی نال, امام کعبہ تے امام مسجد نبوی بولے اپنی مرضی نال, امام شافعی بولے اپنی مرضی نال, امام ابو حنیفہ بولے اپنی مرضی نال, امام احمد بولے اپنی مرضی نال, امام بخاری بولے اپنی مرضی نال, امام مسلم بولے اپنی مرضی نال. او مسلمانوں دنیا دا ہر انسان بولے اپنی مرضی نال, پر آمینہ دا لال بولے اللہ دی مرضی نال. اچھی بولو کن دی مرضی نال, اللہ دی مرضی نال. اللہ فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. اللہ میں قربان جاواں میرے نبی علیہ السلام دے سونے سونے ہتھاں دا ذکر آیا. مسلمانوں ذات دے اعتبار نال نبی بشر ہے لیکن شان دے اعتبار نال اللہ نبی دے ہتھاں نوں اپنے ہاتھ کہہ رہے نے. میرے نبی علیہ السلام دے ہتھاں دا ذکر اللہ فرماندے نے وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی. میرے نبی دے سینے دا ذکر آیا. اے کیڑا سینہ ہے جس سینے تے اللہ نے 30 پارے نازل کیتے. اللہ فرماندے نے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا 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 لک ذکرک. میرے نبی علیہ السلام دی پہلی وحی دا ذکر آیا. اللہ فرماندے نے اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربك الاكرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم. میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو مسلمانوں میرے نبی دی کالی کملی دا ذکر آیا. اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه وانقص منه قليلا او زد عليه ورتل القرآن ترتیلا. نبی دے بستر دا ذکر آیا. اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر. میرے نبی دے مکے مدینے دا ذکر آیا. اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین
وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقویم۔ ذات اعتبار نال نبی بشر ہے، بولو ذات اعتبار نال نبی جنہوں اللہ نے زبان دیتی ہے ضرور بولے ذات اعتبار نال نبی بشر ہے، شان دے اعتبار نال سید البشر ہے۔ ہائے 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 آ گیا سونا کملی دی چم مار کے جندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے۔